اب آپ کے سامنے ذاکرِ آلِ بیت سید علی حیدر بخاری آف جنگ اور ان کے فوراً بعد حرف آخر کے طور پر ذاکرِ آلِ بیت مخدوم فیصل عباس بخاری آف جنگ تشریف فرمائیں۔ جتنے مومن امام بارگاہ کے اندر تشریف بیٹھے ہیں ان سے گزارش ہے ایک ایک قدم آگے تشریف لے آئیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری برائے خوشنودی محمد و آل محمد، بلند تر صلوات۔ کدھر ہے فیصل صاحب؟ کدھر ہے؟ چلو ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائے فی هذه الساعة وفی کل الساعة من ساعات اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتی تسکنہ وارزقہ توأم وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وعال محمد صلی علی محمد وعال محمد وعجل فرج آل محمد بآواز بلند صلوات سارے صاحبان۔ اچھا ان کرو، اگر ایک جاتے کٹھے ہو جاؤ تو ذرا ماحول بڑھ نہیں سکتا مجلس پاک؟ کوشش کرو، کوشش کرو یار، ہی تھے آج آخری دو پرسن، رل کے بہو سارے اور صلوات بھی پڑھو محمد و اہل بیت محمد۔ ہو جاؤ کٹھے، ہو جاؤ بلا فصل دے منن والے ہو تے اتنا فصلہ خدا دے بندے، رل کے بو، رل کے سارے بو تے رل کے صلوات پڑھو محمد و اہل بیت محمد دی عظمت۔ چلو جنہیں نہیں پڑھی کوشش کرو وہ بھی صلوات پڑھو بآواز بلند۔ ذکر پاک دی مزید قبولیت واسطے جتنی ممکن ہے اتنی اونچی صلوات دی کوشش کرو سارے حضرات۔ وارث زمانہ دی جلد آمد و سلامتی واسطے واجب صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ دا نا چاہو تاکہ بہر پتہ لگے بے مجلس ختم نہیں ہوئی، مجلس ہو رہی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، یزیدیت، دشمنان محمد و اہل بیت محمد لعنت، صلوات با جماعت بر محمد و آل محمد۔ دعا ہے مالک بانیان دی صفِ عزا قبول فرماوے، عزاداراں دا قدم قدم چل کے آیا مالک عبادت شمار فرماوے، بے اولاد مومنین نو زندگی علی اولاد عطا فرماوے، بے جرم اسیراں نو رہائی نصیب فرماوے۔ آمین نہ آکھن والے عزاداراں نو مالک آمین آکھن دی توفیق عطا فرماوے، جو نیک دعاواں لے کے مجلس شبیر وچ حاضر ہیں مالک تہاڈیاں دعاواں مستجاب فرما۔ سب تو وڈی دعا ہے، نازک زمانہ ہے، پارا چنار غزہ و فلسطین سمیت دنیا بھر دے مظلوماں دی مدد فرما، حقیقی مددگار نو اذن ظہور عطا فرما۔ ایسی صلوات پڑھو کہ دعاواں قبول ہو جاویں۔ ایک حکم دی تعمیل چ حاضری ہو گئی ہے، تو جتنے بندے تسی میرے سامنے بیٹھے ہو اگر تواڈا ارادہ ہونا ہے تو میں تھوڑا جا پڑھنا، تے اگر تسی میرے نال کوئی نہیں بولنا تے میرے خیال اچ میری حاضری تو وہ جڑی ہو گئی ہے، میں سلام کر کے ٹر جاسا۔ ایک صلوات پڑھو محمد و اہل بیت محمد دی عظمت تے بلند آواز۔ اعوذ باللہ من الشیطان الرجیم
الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبی وآدم بین الماء والتین صلوات وعلی وصیہ و وزیرہ خلیفتہ و وارث علمہ علم الاولین والآخرین صلوات لعنت اللہ علی ادائہم اجمعین اما بعد فقط قال نبی العظم بسم اللہ الرحمن الرحیم ذکر علی عبادہ صلوات ارادہ ہے جی کو دو چار گلاں فضیلت دیاں کر لیں مجلس سے امام حسین دا تعلق نہ رش نال ہے نہ اشتہار نال ہے تے نہ کو پانچ سات دہ ذاکرہ نال ہے دو بندے باوضو ہو کے خلوص نیت نال خدا اور اہل بیت دا ذکر کریں اس نو بھی مجلس آکھیا جاتا ہے اور معصوم فرمیندے نے جتھے دو لوگ میرا ذکر کر سن تیسرا میں خود وچ موجود ہوں تسی ماشاء اللہ جڑے کوئی پندرہ ستارہ بھی بندے بیٹھے ہو حدیث رسول میں پڑھی ہے اور اگر علی دے فضائل کوئی طالب علم پڑھے تو اس دہور میں آ رہے کوئی عالم دین پڑھے تو اس دہور میں آ رہے کوئی مجتہد پڑھے تو اس دہور میں آ رہے اور اگر فضائل علی خود محمد مصطفیٰ پڑھے تو کتنی عزت ہے تیرے پیشوا علی دی اس دی فضیلت زبان مصطفیٰ چو بیان ہوئی اے مسجد بھی ہے بارگاہ بھی ہے مسجد نبوی لوگاں نال بھری ہوئی باقی ڈھیر سارے لوگاں دی موجودگی اچ علی دے چہرے تے نگاہ رکھی ہوئی ہے تیرے نبی نے تے کسے بندے پوچھے اسا کیا کہے علی دے چہرے تو تہاڈی نگاہ ہٹ نہیں رہی جڑے بیٹھے ہو تسی توجہ کریا ہے میں جملہ پڑھاں مصطفیٰ فرمائے علی دے چہرے تو نگاہ ہٹ ہی نہیں سکدی کیونکہ میرے بھرا علی دا چہرہ ویکھنا عبادت ہے علی دا چہرہ ویکھنا عبادت اس آخیا جی عبادت ذاکر صاحب مصطفیٰ فرمائے علی دا چہرہ ویکھنا بولو میرے نال عبادت اس آخیا جی تے علی دنیا تو ٹر جاون تے جڑے لوگ علی تو بعد اس زمانے تے آسن انہاں دی عبادت دکے بڑھ سی توجہ مصطفیٰ فرمائے جڑے لوگ علی نو ویکھ نہیں سکدے انہاں واسطے ذکر و علی ان عبادہ و علی دا ذکر کرن خدا عبادت لکھے گا علی دا ذکر بھی عبادت اس آخیا جی تے کوئی ایسا زمانہ آ جاوے کہ ذکر علی تے پابندی لگ جاوے بندے علی دا نام نہ چاہ سکن بندے علی دا ذکر نہ کر سکن تو انہاں دی عبادت دکے بن سی مصطفیٰ فرمائے جے نہ ہی نہ چاہ سکو ذکر بھی نہ کر سکو تو حب و علی ان عبادت سچے دل نال محبت دل وچ رکھی خدا عبادت لکھے گا تسی جتنے بیٹھے ہو میرے سامنے یقیناً تہاڈے دل وچ محبت علی ابن ابی طالب موجود ہے اور ایک بہت بڑی نعمت ہے خدا دی طرفوں کہ خدا نے تو انہوں 14 دا حبدار بنایا میں پہلے گزارش کر چکا ہوں کہ ایک حکم دی تعمیل ہے میری حاضری ضروری آئی الحمدللہ وعدہ میں وفا کر چکا صحیح بسم اللہ حاضری میری ہو گئی اگلیاں دو سترہ سنو اس دے بعد جملہ مصائب دپڑی علی دی محبت دل وچ رکھ پھر بھی بولو یار میں پشتو تو نہیں پڑھتا کر عبادت امیر المومنین دی محبت ہر بندے دے دل وچ نہیں آتی یہ پیچھے بھی حدیث رسول موجود ہے کہ یا علی لا یحبک الا حلالی ولا یبغضک الا
حرامیون علی تجھ سے محبت کرے گا مگر صرف حلالی. مہربانی جی بھلا ہوئے تھوڑا میں سکھدا نہ ونجا بے دمالی والے میں دہت نہیں دیتی توجہ میرے والے پاس. علی تجھ سے محبت کرے گا مگر صرف بولو حلالی. تیرا بغض دل میں رکھے گا مگر صرف تو اسے محبت کرے گا حلال زیادہ اور تیرا بغض دل میں رکھے گا حرام زیادہ. حدیث رسول دے مطابق ہر بندے دے دل لے چلی دی محبت نہیں آ سکتی. سید ایتھے بزرگ زاکرین ایک جملہ دے ہوندے ہن کہ گندے برتن وچ دودھ خراب ہو جاندا ہے حرامی دے اندر علی کتھوں آ سکدا ہے. یہ او اے جڑا پاکیزہ دلاں دے وچ آندا ہے. علی دی محبت خدا کولو سجدے وچ سر رکھ کے منگنی پوندی ہے تو خدا دیندا. چونکہ حدیث چلو ایک اور حدیث پڑھ دے کیونکہ میرا کام ہی صرف رسول خدا دا فرمان یا 14 جو کسی دا بھی فرمان. حدیث رسول ہے کہ ما سل علی فیکم کما سل الکعبۃ المستورہ. تواڈے درمیان میرے بھرا علی دی مثال چھپے ہوئے کعبے دی مثال. علی دی مثال بولو چھپے ہوئے کعبہ دی مثال ہے. رسول فرمائیں دین جو مزاج کعبہ دا ہے وہ مزاج میرے بھرا علی دا ہے. نہ کعبہ کدی کسی دے بوئے تے ٹر کے گیا ہے کہ میرا حج کر. نہ علی کسی دے دروازے تے جا کے اپنا حق منگدا ہے. اور مصطفیٰ فرمائیں حالت نماز جس طرح نمازی دا رخ ایک لمحے واسطے کعبے تو پھر جائے اس دی نماز باطل ہو جاندی ہے. کسی دا دل علی تو پھر جائے اس دا ایمان باطل ہو جاندی ہے. ایمان نہیں رہندا اس بندے دا جس دے دل چوں محبت علی ابن ابی طالب نکل جائے. اور نبی فرمائیں جنت جاون دے شوقین میں محمد بغیر حکم خدا دے نہ بولن دا عادی. وہی ہوندی ہے تو میں محمد بولدا. اور قرآن دا فیصلہ ہے وما ینتقو عن الہوا دا مصداق ہے. تیرا نبی مصطفیٰ فرمائیں بندہ خدا نمازاں پڑھ روزے رکھ حج کر زکاتاں دے جہاد کردہ کردہ اتھے صفحہ تے مروہ دے درمیان صحیح کردہ کردہ مر جا. غسل تیرا زم زم نال ہوئے تے قبر تیری کعبے دی قد نال بن جاوے. اگر تیرے دل لے چلی دا بغض رائی دے دانے برابر موجود ہے جنت بڑی اگاں دی گل ہے تو جنت دی خوشبو بھی محسوس نہیں کر سکتا. شوق جنت منجن دے تے بغض علی ابن ابی طالب نال. جنت کسی دی پھوپھی دا گھر نہیں. جنت کسی دی ماسی یا خالہ دا گھر نہیں. جنت جاگیر حسن تے حسین دی. اج دا دنیا دار بندہ پیو دے دشمن نو ڈیرے تے لت نہیں رکھن دیندا. حسین علی دے دشمن نو جنت دیندا ہے. انہاں دی محبت انہاں دی ولایت خدا نے اعمال دی قبولیت دی شرط رکھی ہے. راضی راسو جی میں نہیں فکر کیتی مجمع تھوڑا زیادہ. میں اپنی مجلس پڑھ رہے نہ ٹھیک بیٹھے جتنے بیٹھے کچھ نہ کھوئے آزادار ہیں مظلوم کربلا دے. میں ایک دفعہ گزارش کی جتنا ہو سکتا ہی وہ کٹھے ہو گئے. بالکل ٹھیک بیٹھے کچھ نہ کھو کچھ نہ کھو جتنے بیٹھے سنن دے انہوں. انہ دی محبت اللہ نے اعمال دی قبولیت دی شرط رکھی. حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک کسی نبی نو عہدہ نبوت ہی نہیں دیتا جب تک ولایت علی دا اقرار نہیں ہویا. علی نہ پڑھنا سوکھا ہے تے نہ علی سننا سوکھا ہے تے نہ علی برداشت کرنا سوکھا ہے. ہر بندے تو علی برداشت نہیں ہوندا. کوئی چھوٹی موٹی گل نہیں ولایت امیر المومنین. اسے واسطے تب خدا مصطفیٰ نو آخ رہا جا جائے نہ کرے سے میری رسالت دا کیتا ہی کچھ نو. اعلان ولایت علی محمد مصطفیٰ نو حکم دے کے اللہ نے کرایا. ساڈے نال ساڈے بھرا کبڑی جاندے جو شیعہ علی نو ودائی جاندے. علی نہ کسے دے ودایاں ودھدا ہے. بولو گجرات والے یار تہاڈا ایک معیار ہے سنن دا. دمالی سجدہ ایک مرکز عزاداری دا. نہ علی کسے دے ودایاں ودھ سکدا ہے تے نہ کسے دے گھٹایاں گھٹ سکدا ہے. جنت جگہ نصیب ہوئے اور کروٹ کروٹ جنت الفردوس نصیب ہوئے بابا ریاض حسین شاہ قبلہ رتوال والے. انہوں دا جملہ ہے کہ غدیر تے علی دی ولایت دا اعلان آکھیا اللہ کیتا مصطفیٰ مبارک حضرت عمر دیتی ہے. لڑائی شیعہ غریباں نال کیڑی شاہ دی پائی ہے.
خدا نے آکھیا نا اعلان کر، اور مصطفیٰ نے خدا دے حکم دی تعمیل ہے اعلان ولایت امیر المومنین کیتا ہے، اور جدو اپنی دستار محمد نے اپنے ہتھاں نال لہا کے علی دے سر تے رکھی، اپنا جانشین مقرر کیتا، ڈھائی مار کے رنا ہے تیرا پیر علی. پوری مجلس وچ ہر بندہ آ کے نہیں باندھا، جڑے آ کے باندھن ہر بندہ رو نہیں سکدا، روندا وہ ہے جندی اکھ تلے محمد دی زخمی دھی دا رومال آوے. ڈھائی مار کے اچا اچا رنے علی. رسول خدا نے بیرانوہان اللہ کے پوچھے، یا علی روندے کیوں ہو؟ وہ ستاوی محرم نو زمین تے بہ کے رون والے علی، فرمایا کر روندا اس واسطے ہاں میری ولایت دا اعلان تساں کیتا ہے، بدلے میریاں دھیاں دے ہونے. مصائب دے عاشق لوگ ہو، میں تو صرف تو اکٹھا کرن واسطے ایک جملہ فضائل دا پڑھے. اعلان ولایت تساں کیتا ہے تے بدلے میریاں بولو دیاں دے بڑے. تیری اچھی ہے نکلی ہے نا نبی بہ اچر انہیں علی نو ہان اللہ کیا دن اس اعلان دا بدلہ تیریاں دیاں تو پہلے میری زہرا دے بڑا. اور زمانے ڈٹھا بندیاں ہس ہس کے بدلے لائے محمد دی کولو، پھر علی دیاں دیاں کولو. جڑا بندہ جاندا ہے کہ کربلا کوفہ اور شام وچ ظلم غدیر دے بدلے چ ہویا، اس بندے دی ہائے بلند ہو جانی چاہیے. جتنے بھی بیٹھے ہو میرے واسطے سب محترم ہو، عزادار دا بڑا مقام ہے، حسین دے عزادار دی بڑی عزت ہے. حسین دا عزادار، تینوں اپنے مقام دا پتہ محشر وچ لگ سی، یہ قبر وچ لگ سی جدو بغیر سر دے ایک لاش اٹھ سی تے آواز آسی، یار آرام نال پوچھیا ہے، یہ ساری زندگی اپنے انو چھوڑ کے میرے انو روندا رہا ہے. بڑا مقام ہے مظلوم کربلا دے عزاداراں، بڑی محنت ہوئی ہے دین تے، بڑی محنت ہوئی ہے. بہن برا نو بے وارث چھوڑ کے ٹر پئی، یارہ محرم نو حق تے بندا انہاں دفنا کے ونجنا، لیکن اتنی مہلت کسے نہ دتی. 72 لاش بے گورو کفن، جنوں حسین دفنایا اس نو ظالماں نیزیاں نال قبر چوں باہر کڈ لیا. بے گورو کفن لاش، بہن ٹریاں بیراں نو چھوڑ کے تے پہنچ گئیاں کوفے. تے جدو ابو الحارث مظلوم دی لاش تے پہنچے، ابو الحارث نو جان دیو شیر امام حسین دا، تے اپنی بولی چ بولدا ہے تے روندا ہے، تے حسین دی لاش دا طواف کر کے آدھے، تیری قسم ہے تیری دھی سدے ہی اس ویلے جدو خیمے نو اگ لگ گئی ہے. تیری سکینہ سدے ہی اس ویلے جدو در لے گیا، تیری سکینہ سدے ہی اس ویلے جدو عالیہ دی چادر لٹی گئی ہے. مولا میرے لئے کوئی حکم ہے تو مظلوم کربلا نے فرمایا، جا کوفے دے بازار وچ پہنچ گئی یعنی میری بہنا. انشاءاللہ جملہ سمجھا لواں سید، ایتھے میرے حصے دی نوکری ہو جاسی. کوفے دے بازار وچ پہنچ گئی یعنی میری بہنا، جا ماں مل تلے جا تے آگ برا پیا پوچھدا جے تھک پئی ہے تو میں شیر لڑاواں. جدو پہنچے ہے بولا حارث تو علی دی خطبہ پہ پڑھ دی آئی، کہتے برا تیرے بھیجے ہے تے اس پوچھے جے تھک پئی ہوں میں تو شیر لڑاواں. آلیا دا جواب سنتے تیری ہائے نکل سی، بی بی آدھی ون میرے بیران ہوا کل تو میرا شیر لڑایا. بندہ بیٹھا ہے مجلس سے جہاں ہائے نہیں نکلی. حسین وہ جو اجازت منگتا رہا میرا شیر لڑا میں آتا ہے نوبت نہ ہوئے، لیکن وعدہ ہائی ہونے بھامنا ہائی خدا دے نال، انہی یہی کی دے آڑے کوفے دے امن امن آکھاں. زاکری آ گئی ہے، میں الحمدللہ چوتھی پوشتی جو مظلوم دا مدعا ہوں، چوتھی پوشتی جو حسین غریب دا ذاکر ہوں. زاکری دے حالات بدل گئے، جیو جی روایت جس کسی دے منہ چاوے بندے پڑھ دیں دن اور عزادار سن لیں دن. ضروری تو نہیں بھی میں اوکھا جملہ اکھاں تے تیری ہائے نکلے، کدی کلیاں بہ کے سوچیں بھائی کوفے دے امن نے بھائی نہ لی دیاں تھیں. 19 یا 21 دیہڑے کوفے چ علی دیاں دھیاں دے جنازے رل دے رہے، جنازے ہیں نا. تے جدو دمشق پہنچیاں تے سید سجاد نو آدن، کھلو جا جے تک بازار نہیں سجے، رک جا جے تک دربار نہیں سجے. اج 27 محرم ہے، 4-5 دن رہ گئے، 2 سفر آئی. جدو علی دیاں دھیاں دا پہلا قدم شام دے نجس بازار وچ آیا، رک جا جے بازار نہیں سجے، اجے دربار نہیں سجے.
انشاءاللہ جملہ سمجھا لواں. کمینے دن اجے تائیں تبل وجاون والے نہیں آئے, اجے تائیں سارے حاکم دا حکم نہیں آیا. بابے توما کوئی شام دا زوار اگر مجلس وچ بیٹھا ہے تو اس دی اچھی آئے نکل سی. بابے توما وہ دروازہ ہے جس دروازے چوں بازار حمیدیہ چ داخل ہوئیں علی دیاں دھیاں. پورا بازار عبور کر کے اگو ایک پتھراں دا دروازہ اج بھی موجود ہے جس نو بابو سات آ دن. اے او جائے جتھے تیرا رات رون والا امامت ہے کہ اس مقام تے ماواں دے کٹھے میں ترائے دیاڑے سورج چڑھدا ہی ڈٹھا ہے, بت لاندا ہی ڈٹھا. کافی دیر کھلوون دے بعد کچھ لکھی کہ جھولیاں پھیلاؤ, ہاتھ کھول باسو, اگر کوئی بندہ بدھی بیٹھے تو ایک دفعہ بھی سینے تے آ جاوے تیرا شمار ماتمیاں جو جاسی. میں تو بڑا مطمئن جی اذاکرہ بہن تے برادر. کافی دیر دے بعد کچھ لکھی کہ امام دے ہتھاں تے آیا سہی. جدو مولا نے پڑھن واسطے گردن جھکائیے تا اکھیاں چو پانی آئی, تے جلے پڑھ کے امام سر چایا دمالی والے پانی مک گیا تے رات لڑ پئی. علی دی دھی دی سجاد نہ کربلا رت رن نہ کوفے رن نہ حلب نہ اسکلان, اے کیڑی جا ہے جتھے تیری رت ود پئی ہے. امام رو کے فرمائیں نہ میں اس نو شام آ دے, جڑا شام دے نام تے نہیں رو سکدا اس دے اپنے نصیب دی گل ہے. اس نو شام آ دے نہ میں روندا اس واسطے ہاں اس وچ لکھیا ہویا ہے جڑی نہیں ٹر سکدی او ٹردی آوے. اوچا نو نہیں ہے زہرا دی دھی بیبیاں دی ٹرنا میں سجادہ دے کیویں لرواں بازار خالی نہیں کئی ملکاں دے بدماش آیا آوازاں دا اعلان کر کے ودیا دل آ گئی ہیں خیبر والے علی دیاں دیاں بی بی آدی سجاد جے بازار خالی لئی وت اجازت ہے میں رب نال گل کر لیا ازادارا بازار دے موڑ تو پہلے آلیا مٹی تے جان پئی ہے عرش والے پاسے نے کیا دی آئے رب العزت میں زینب ہاں یکو تنگ بازار دا موڑے نہ ٹر سکدے پر ٹر دی ہاں مینو دین تیرے دی لوڑے تیرو کیا دی نہیں اوف کیتے بھاویں امت بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے رو کیا دی کوئی غیر محرم میرے نال نہ بولے دربار دے مرحبا. تھوڑا ایگو دا سہارا دینا میں اگلے دو مین پہنچاوا رومن والے عزدارو پہلا قدم میں لفظ آخنا عزدارا اے کر لیے پہلا قدم علی دیا دیا دا اتھے آیا جتھے علی دے پترہی لہیا بڑا عزدارا پتھرہ دی بارش لتھی ہے نیزے تے اکبر دے بابے اکھاں بند کر لیا پھر آدھی سان دے تلے آکے آدھی ہے آکھاں بند لے کے دے تیرے قتال دے میں جرا مرحبا جرات ویکھیں دی رہیا رو کے آدھی تو تیرا ضربا کراچا ہک وین کراچا ہک وین. ہو گئی ہے عبادت, ہو گئی ہے عبادت. مجلسہ مجمے دیا محتا بہ جاؤ یار مصائب ہے تشریف رکھو جتھے جگہ ملتی ہے نیاز حسین ذکر مصائب ہے رومن والے عزادارو اگلا قدم علی دیا دھیاں چایا جی جی آئے نہیں نکلی ایک عورت آ دیے میں اس نو مارنا ہے جڑا نیزے تے قرآن ودا پڑھدا ہے بی بی آ دیے غازی بھرا پتھر میرے حسین نو لگے عزادارا غازی تو نیزہ چھٹ گیا ہے زینب دے سر تے آ کے آ دے جیڑا حکام نتے آج شام دے وچا اویو کربل چا مرحبا فرماوا نماز پلان اٹھا تے چڑھوا تیلا ہاتھ وچ رسیاں پوا غازی آ دے نہ بھج دے گھوڑے
مرحبا مرحبا علی دیاں دھیاں تری ہے قبول فرماویں رون والے ہزاروں ٹر پئی ہے ویڑے چ نہ ٹرن والی ٹر پئی ہے برکا پا کے نہ ٹرن والی سر تے چادر کوئی نہیں ام حجاب نامی عورت ہے ظالم دی بچی آدھی ان مارنا ہے جڑی علی دی وڈی دھی ہے غازی آدھے رکیہ بھائن تیرے ہونے آ پتھر زینب نو نہ لگے رسیاں دے وچوں گردن ودائیے لاہور علی بی بی آدھی ہے میں وکھری دھی او علی دی ہاں اے نبی رسول دیاں اللہ لعنت اللہ ہے